عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ختم کرو ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة
ایمان چیک کر ذرا اپنا سیٹ کرو تیرا ایمان تینوں کی کہتا ہے اگر تو ایمانیات چیک کرے اگر تو قرآن و حدیث کی تعلیم چیک کرے تینوں کی کہتی ہے پھر تینوں اس بات کا پتہ لگے گا کہ جس دن جمعہ والا دیہڑا ہوئے سورۃ کاف پڑھنی ہے فجر کی نماز باجماعت پڑھنی ہے اور سورۃ کہف کی تلاوت کرنی ہے سونے کپڑے پا کے گھروں چل کے کتنے آنا ہے جمعہ پڑھنا کام کرنا ہے زمیندارا کر پانی لا جو مرضی کر کاروبار کر بزنس کر لیکن جب جمعے کی آواز پہ جائے تو پھر فسعوا الی ذکر اللہ اللہ کے ذکر کی طرف یعنی جمعے کی نماز پڑھنے آنا ہے ہر کام چھڈ کے آنا ہے نبی پاک نے فرمایا کہ جڑا ایک جمعہ نہیں پڑھتا وہ دا دل سیاہ دھبا لگ جائے دوسرے جمعے تیسرے جمعے حتیٰ کہ دل دا زنگل خود کالا ہو جاتا ہے تو کی سمجھنا ہے کہ تو نماز نہیں پڑھی تو جمعہ نہیں پڑھیا بڑا کام کر گیا بڑا کام ہو گیا اللہ پاک نے تیرے کو قبول نہیں کیتا اللہ تیرے کو عبادت اپنی چاہتے ہی نہیں اللہ نے تو پسند ہی نہیں جی اللہ نے تو پسند ہوتا تے اللہ تینوں اپنے در تے اپنے گھر بلاتا نا مالک کسے دا راضی ہوئے کسے نہ انہوں اپنے گھر بلاتا ہے انہوں اپنی گھر تے بلاتا ہے انہوں اپنی جگہ تے کہ جب مالک ناراض ہوئے تے انہوں بلاتا ہے تو دنیا کا اصول ہے چھوٹا جہا لیکن اللہ سبحانہ و تعالی میرا ویر سونیا تو دل کالا کیتا ہوا تو زندگی تے 10 سال 20 سال 30 سال تک تو جمعہ نہیں پڑھیا سیاہ دل کالے دل ہر پاسے سیاہیاں چھائیاں اللہ نے پھر تیرے تے درس کھاتا تیرے توفیق دی چیزیں باہر چڑھیا وہ بندیا عادت بنانا تو تیرا کام ہے نا وہ تینوں سگریٹاں دی عادت لگے ساری زندگی نہ جائے تو نسوار کھانے ساری زندگی عادت نہ جائے تو پان کھانے شروع کرے سارا کہ جی میری عادت نہیں جاتی تے مسیتے آ کے سجدہ دینے لگے تیری کوئی عادت نہیں بنتی اللہ معاف فرماؤ میرے بھائی میرے معزز سامعین کرام واللہ اللہ دی قسم میں بھی آندا میں چپ کر کے جنے آیت پڑھی سی میں ٹھنڈا ٹھنڈا تے میٹھا میٹھا اکھاں تہاڈیاں بھی بنادا تے اپنیاں بھی بن لیندا تے بس تقریر تانوں میٹھی میٹھی سناتا تے تانوں بڑا مزہ آنا سی تے میں وچ کوڑا بندہ بھی نہ کردا کوڑا صرف ایسے واسطے ہے کہ جڑیاں ایتھے کوڑ پیٹ والیاں گلاں ہوندیاں نے نا کہ کسے دے دل وچ بہ جان ہے کوئی انہاں نوں اپنا لوے کوئی ایک بندہ انہاں ساریاں گلاں چ کوئی ایک گل مان لیندا نا اللہ دی قسم میں تے جمعہ پڑھان والے سارے تر گئے انشاءاللہ سارے ہی تر گئے انشاءاللہ تے جے بندے اس نیت نال بیٹھے ہون گے یار مزہ لینا چسکا لینا واپس آ جانا تے ماشاءاللہ تسی اس منبر نوں تسی لوگ نے ایسی نہیں تسی لوگ میں پھر کہاں گا تسی لوگ اس منبر میں چوٹاں دا برکت بڑا آتا ہے جتنے قال اللہ قال رسول دی بات ہوندی سی میرے آقا صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ زندگی مبارکہ میرے نبی دی میرے نبی کھڑے ہوندے صحابہ دا بیان حضور وچ بیان فرما رہے ہوندے جویں کوئی بندہ کسی نوں تیز آندھی تو ڈرا رہا ہوندا حضور دا رخ جان پر سرخ ہو جاتا میرے نبی نے کبھی منبر تے کھڑو کے جرأت نہیں سی ماری میرے نبی پاک نے کبھی منبر مسجد تے منبر محراب نوں جتھے قرآن و حدیث دا درس دیتا جاندا ہوئے میرے نبی نے انہوں کبھی ٹھٹھا تے مذاق جا ایسا قرآن تیرے کول بھریا پیا اے کتاباں آثارات صحابہ دیاں محدثین اکرام دے اقوال تیرے کول بھرے پئے نے اگر کتوں لبے نہ گل تے مینوں دسی اچھا چلو آخری گل کر کے میں بھی ذرا پھر اپنی گل شروع کرنا ساتھی سوچ رہے ہیں کہ شاید پتہ نہیں اج کری تو بھی سان جمعہ دے بس پڑھائے گا تے سکت نہیں پڑھائے گا کھلے اج نہیں صاحب نے کی بناتا ہے اللہ اکبر کبیرہ یہ گلاں یاد رہن گے ماشاءاللہ اچھا تے ایتھے جڑا کھڑوگے کہ میں فیصلہ آباد دا بندہ تے فیصلہ آباد دی جگتاں اندر مشہور نے ہیں جگتاں مارتے ساڈے محلے گلیاں چ جگت چل رہی ہے وہ کہندے نے اوتھے کھانا نہیں ہونا چاہتا جنی فیصلہ آباد جگت چل رہی ہے چلو اسی فیصلہ آبادی لوگ ساڈے تے بھی کوئی پانی دا اثر ہوئے گا تھوڑا جہا اللہ دی قسم کھا کے کہنا اس منبر تے کھڑو کے کبھی جگت ماری ہے نا تے باندھ پھاڑ کے سانوں گلے لا دے کہ حضرت صاحب کون سے قرآن کی بات کرتے ہیں کون سی حدیث پاک کی بات کرتے ہیں اہل بیت سے کس پیار کی بات کرتے ہیں صحابہ کرام کی کس عظمت کی بات کرتے ہیں آپ نے تو منبر کو مذاق دا بنایا ہوا ہے کہ تسی لوگ کی کرتے ہو مسجد بیٹھ کے ہنستے ہو کھیل کھلا کے داڑھاں تہاڈیاں نظر آ رہی ہوندیاں نے تے کئیاں دے میں ہاسے پے یار اے تہاڈے جڑے ریکارڈنگ ہو گئی اے سوشل میڈیا تے میں بڑے بڑے مسیتاں دے ہاسے دیکھے
کرو, گھر کے اندر کھیل کود کرو, گھر کے اندر عام دوستوں کے اندر بیٹھے ہو تو ہنسی خوشی والی گل کر سکتے ہو, لیکن یہ جگہ ممبر محراب یہ چیزاں اللہ اکبر کبیرہ کی کریے. پھر گل شروع توحید ہو گئی, اچھی ہو گئی, تے جے غصے والی گل ہوے تے ساتھی نوں تینوں کٹ کے ذرا محبت نال جدوں دماغ اندر پان گے محبت نال سوچن گے انشاءاللہ تے اے گلاں ساڈے واسطے ذریعہ نجات بنن دی کافی ہو جاندیاں. آؤ ذرا توجہ فرماؤ, جس طرح توجہ نال تسی یہ باتاں سنیاں اللہ اکبر کبیرہ. او ویر سونیا میں عرض کرنا ہے اج میرے نبی دے صحابہ وچوں 18 ذی الحجہ مشہور ہے حضرت عثمان دی شہادت دے حوالے نال, یکم محرم مشہور ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی شہادت دے حوالے نال. اللہ اکبر اللہ اللہ. بخاری اور مسلم کی روایت موجود ہے نا, میرے نبی علیہ السلام ایک دفعہ پہاڑ تے کھڑے ہوئے ہیں نا, اللہ کے نبی پہاڑ تے کھڑے, حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وہ بھی پہاڑ تے کھڑے ہوئے ہیں نا, حضرت عثمان بھی کھڑے ہوئے, حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ یہ بھی کھڑے ہوئے ہیں نا. پہاڑ ہلیا, وہ خود پہاڑ ہلدا ہے, پہاڑ نے حرکت کی دی ہے. اللہ کے نبی نے فرمایا پہاڑ رک جا, تھم جا, ٹھہر جا, تیرے تے ایک نبی کھڑا ہوا ہے, نال صدیق تے نال 2 شہید نے. اللہ اکبر اللہ. پہاڑ ٹھہر گیا, پہاڑ انہاں دی ہیبت کو دیکھ کر کے انہاں دی عظمت کے سامنے انہیں گھٹنے ٹیک دیندا دینا, اپنی اللہ اکبر اپنی حرکت بند کر دیندا ہے. میں آنا کہ پہاڑ نوں اللہ کے نبی دی گل سمجھ آئی, اس پہاڑ نوں پتہ چلیا کیونکہ تے نبی موجود ہے, نبی عزت والا ہویا کرتا ہے, اوتے تے صدیق موجود ہے نا, نبیاں تو بعد ذاتی صدیق دی ہے. اللہ اکبر اللہ اللہ. ایں تو علاوہ 2 شہید نے, پہاڑ نے اپنی حرکت بند کر چھڈی ہے نا, لیکن میں کہنا کہ کالے منہ والا باز نہ آیا. 1400 سال گزرنے تو بعد بھی میرے نبی نے صحابہ دے بارے اندر تبرہ کیتا جاندا ہے. میرے نبی دے صحابہ نوں معاذ اللہ برے القابات میرے نبی دے صحابہ واسطے استعمال کیتے جاندے نے نا. جدوں اللہ اللہ خاص کر کے جدوں ذی الحجہ شروع ہوندا ہے نا, اے تو بعد اللہ اکبر محرم دے دن ایام آ جاندے نے نا, محرم دے دناں دے اندر ڈھڈورا پیٹیا جاندا ہے نا, نبی دے صحابہ دے سب کو شتم کیتا جاندا ہے, نبی دے صحابہ نوں گالم گلوچ کیتا جاندا ہے. اگر کوئی بندہ گل کرے تے اونوں کیا کہندا ہے تے فرقہ والیت دی بات کرتا ہے. میں نہ فرقہ والیت دی گل ایویں نہیں ہوندی, جدوں انہاں دے فضائل بیان ہون, جدوں انہاں دے مناقب بیان ہون, جدوں انہاں دے مرتبے بیان ہون, جدوں انہاں تو دین بیان ہوئے, او تے فرقہ والیت دی بات نہیں ہے نا. حال بندہ کوئی بندہ یہ بات آ کے نبی دے اہل بیت چنگے نہیں ہیں, فرقہ والیت شروع ہے. اگر کوئی بندہ یہ بات کرے نبی دے صحابہ اچھے نہیں, اگر کوئی بندہ یہ گل کرتا فرقہ والیت کو ہوا دیندا ہے, تے جیڑا بندہ گل نہیں کرے, آواز صحیح سمجھ آ رہی ہے, تے جیڑا بندہ یہ گل کرے آکھے دی نبی دے اہل بیت ساڈی جند جان نے, نبی جی دے صحابہ ساڈا ایمان نے. اگر بندہ یہو جی بات کرے, لڑائی ختم, جھگڑا ختم, اہل بیت بھی ہمارے, نبی کے صحابہ بھی ہمارے. اللہ اکبر. جڑا بندہ اہل بیت دا من کرے, جڑا بندہ نبی دے صحابہ دا من کرے نا, جڑا بندہ ائمہ دا من کرے, اللہ اکبر, اسی انہوں نہیں مندے, اسی انہوں اسلام والا نہیں مندے, اسی انہوں دین والا نہیں مندے. اللہ اکبر اللہ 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 اللہ. میرے نبی نے فرمایا پہاڑ ہلنا بند ہو گیا, خاموشی چھا گئی ہے نا, پہاڑ اپنی حرکت تو باز آ گیا, لیکن آج باز نہ ہونے والے باز نہیں آئے. غدیر خم منائی جا رہی ہے نا, اخری 18 ذی الحجہ ایک غدیر خم پہ نا, نہیں میں جتوں پہلے بات کی تھی ہے نا, یعنی مشہور بات آئے نے 18 ذی الحجہ حضرت عثمان دی شہادت, یکم محرم حضرت عمر فاروق دی شہادت, لیکن ان تاریخاں کے اندر اختلاف موجود ہے. حضرت عثمان رضی اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा, अल्लाहु अकबर, मेरे नबी दे सहाबा जिन्ना दीन वास्ते जानां दित्तियां, जिन्ना दीन वास्ते माल पेश कीता, जिन्ना दीन वास्ते अपनी औलादां नूं पेश कीता। बड़े बच्चे ते सारे ही भेजदा शहजादिया, अज जिहाद दी आवाज लगे। अज कोई कहे कि जिहाद कश्मीर नूं, अफगानिस्तान नूं, पाकिस्तान नूं ही जरूरत है। बुजुर्ग नौजवान सारे जानते, मतलब एक सोहना जिहा वाकया ना सुना। मेरे नबी जंग ते जाने वास्ते तैयार ने। एक बीबी आउंदी है, बीबी आकर ते की कहंदी, अल्लाह दे रसूल किधर दा इरादा फरमाया होया? मेरे नबी फरमाते ने, मैं जिहाद ते जा रहा, आला कलमतुल्लाह दी सर बुलंदी वास्ते, मैं जिहाद वास्ते निकलने आना। अल्लाहु अकबर कबीरा। ये बीवी की कहती है सोहने अल्लाह ने मैनू छोटा जिहा बेटा अता फरमाया, इन्हां नहीं जाने ना हुजूर, इनू भी जिहाद ते नाल ले जाओ। अल्लाह दे नबी ने फरमाया, ओ बीबी ये निक्का जिहा बच्चा, छोटा जिहा बच्चा, मैं दा की करना है? आंदी अल्लाह दे रसूल जी, दुश्मन तुहानू तीर मारन, दूरों तुहाडी तरफ तीर आवे, तुहाडे कोल ढाल ना होवे, तुहाडे कोल कोई शै ना होवे, उस तीर नू डकने वास्ते, उस तीर नू रोकने वास्ते अल्लाह के नबी जी ए मेरा छोटा जिहा बच्चा आगे कर देना ताकि तीर तुहानू ना लगे। मेरे नबी ने उन सहाबा दे बारे च बात करते हो, वो जिन्हां ने साह भी चंगी तरह नहीं लेते, हुजूर ते कट गए, मर गए हैं। अल्लाहु अकबर, अल्लाह अल्लाह अल्लाह। ए ते मेरे नबी दे आम सहाबा, खास सहाबा दी गल हो रही है ना। हजरत उस्मान गनी रज़ी अल्लाह तआला, हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला, बल्कि गल मैं इंज करता जावां, हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला दी अलिफ तो ले करके हजरत तुफैल दौसी रज़ी अल्लाह तआला, आखिरी सहाबी रसूल ने ना दौसी, तुफैल दौसी, यानी दौसी दी याद तक जितने अलिफ तो याद तक जितने भी सहाबा ने ना, सारे दे सारे आला ने ते अरफा ने, उन्हें ना जो शान वाले अस्साबिकून अल-अव्वलून, मेरे नबी ने ऐलान नबुव्वत फरमाया ते फौरी लब्बैक आखन वाले, वो साबिकून अल-अव्वलून ने बदर वाले, उहद वाले, सुलह हुदैबिया वाले, सारे दे सारे तबूक वाले, मेरे नबी दे सहाबा 1.5 लाख दे करीब, मेरे नबी दे सहाबा सारे दे सारे जन्नती ने। सहाबा सारे जन्नती ने। जेड़ा इन्हां दे जन्नती होण अंदर शक करे हो आप बोलो, जेड़ा जन्नती नूं जन्नती नहीं मनदा वो कौन है? जहन्नमी। जेड़ा जन्नती नूं जन्नती ना मन्ने वो कौन? जहन्नमी है। अल्लाहु अकबर, अल्लाह अल्लाह अल्लाह। मैं अर्ज कर रहा ना, मेरे नबी दे सारे सहाबा, इन्हां दे जो मंजिलां अलग अलग, मर्तबे अलग अलग। अल्लाहु अकबर, सिद्दीक दियां शानां निरालियां ने ना, प्यारे उमर फारूक दियां शानां बड़ियां हालत बड़ियां निरालियां ने ना, हजरत उस्मान दियां भी बड़ियां शानां, हजरत अली हैदर करदार, मेरे नबी दे अहले बैत, मेरे नबी दे सारे घराने वाले, मेरे नबी दे सारे सहाबा जन्नती ने ते आला ने। अल्लाह, इत्थे गल खत्म हो गई ना, उधरों गिला ते ना अहले बैत, ठीक हो गई ना, अहले बैत दा गिला ते ना बोलो, ना सहाबा दा गिला ते ना अहले बैत दा। हुण जेड़ा बंदा, दो पार्टियां आईयां मागसे चुनदे, जेड़ा बंदा अहले बैत दी आड़ अंदर सहाबा ते तबर्रा करे, वो भी बंदा इस्लाम नाल दा ताल्लुक कोई नहीं है। और जेड़ा सहाबा दी आड़ लैके अहले बैत नूं बुरा भला के हैं, अहले बैत दे बारे च हजरत हुसैन रज़ी अल्लाह तआला होन, हजरत हसन होन, हजरत अली होन, इन्हां दे बारे अंदर अगर कोई बंदा बात करे और ये कहे कि जनाब बहुत काम तेज हो गया बस, अच्छा देखिए जो मैंने तो पढ़े बना था एहसास है, हाँ एक थोड़ा सा ना उससे अंदर लगे ना कि अंदर ना बेस नहीं चाहिए, थोड़ा सा पर ये थे ठीक है, लेकिन वो थोड़ा सा हल्का दे 2 इंच। अल्लाहु अकबर कबीरा जी, तवज्जो फरमाइए। मैं अर्ज कर रहा सहाबा होन, अहले बैत होन, जेड़ा बंदा इन्हां दी इज्जत ना करेगा, किसी पार्टी दी
5 بندے بہ کے اتنے جمعہ پڑھ رہے ہیں، 6 اتنے جمعہ پڑھتے پے نے، کوئی 4 بچے ادھر نکل گئے، کوئی 2 ادھر نکل گئے، تے باقی میرے ورگے مولویاں دے جھگڑے پے پھر سارے ہیں پورا پنڈ ہے ایویں جناب ایویں کر کنگل تے نچایا ہوا۔ تو بھائی جو مسجد آپ کی بھر جائے نا نماز کے وقت، پھر آپ کوشش کریں کہ اس کو وسیع کر لیں، یا پھر آپ گاؤں کی دوسری نکڑ پہ بھی مسجد بنا لیں، لیکن ایک کو تو پہلے بھر لینا جی۔ پہلیاں مسجداں اتنے ساڑیاں پہ ہیں، نویں مسجد ہے مسجد، یہ بڑا کام ہو رہا ہے جی، دین کا بڑی مسجد بنائی۔ میں کہا اچھا، میں کہا ماشاء اللہ میرے استاد جی حافظ یحییٰ صاحب رحمۃ اللہ علیہ امیر محمدی بنگا بلوچاں والے، اللہ ان کی قبر کو جنت آباد بنا۔ میں کہ حضرت صاحب تے محنت فرماندے سن نمازی تیار کرنے واسطے، تے اسی کنی کو محنت کیتی نمازی تیار کرنے واسطے۔ اج جمعہ شروع ہوا حضرت صاحب، میں تواڈے نال مخاطب ہاں، اج چند نوجوان چند بچے تے زیادہ بابیاں کو مینوں کوئی وسیلے بندہ نظر نہیں آیا۔ ہاں جی مینوں اکثر عنوان دیتے جاندے نے کہ صاحب فلاں عنوان جڑا نا تہاڈا نیٹ تے بڑا چلدا تے فلاں عنوان تے بیان کرو۔ میں کہا اچھا، وہ جے بندے بھی جنہاں میرا عنوان سنیا سی نا، وہ بندے سارے ہو لیا، میں وہ جے بیان کرنا جیڑی چیز میں دیکھنی ہے میرا مضمون نکل جاتا ہے، پھر میں اس چیز تے شروع ہونا۔ تے میرا ویر اگر اسی اپنی اصلاح نہیں نہ کرنی کہ اتھوں ایویں اٹھ جائیے اسی کو کوئی فائدہ نہیں جمعہ پڑھن دا، جی اوتھے ہی رہنا ہے گھوم کے نا اینج چکر کڈیا تے اوتھے ہی کلے نال چکر کڈیا تے اوتھے ہی کھڑوتے ہیں، مر رہے نے، قبرستان بھر رہے نے، آئے روز فوتگیاں ہو رہی نے، پر میری تیری زندگی تے بہت لمبی پئی ہے نا، آپ نے بڑا کچھ دماغ کھٹ کے جانا ہے، آپ نے بڑا کچھ دیکھ کے جانا ہے۔ وہ جڑے میرے تو پہلے فوت ہو گئے نے یا تیرے تو پہلے، وہ تو بیچارے وہ تو ایویں ہی چلے کہ آپ نے زندگی کٹنی ہے ساری ماشاءاللہ۔ اس کر کے پویں آؤ پویں نہ جاؤ، پویں مذاق سمجھو اسلام کو۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ، محبت نال پیار نال سماعت فرمانا۔ عثمان میرے نبی علیہ السلام دے صحابہ دی سیرتاں سننے والے ہو، میرے نبی دے صحابہ دے تذکرے سننے والے ہو۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ، میں عرض کر رہا نا میرا ویر سونا ذرا توجہ فرمانا، ان پاک بعض لوگاں دیاں سیرتاں نو کیوں بیان کیتا جاندا ہے، ان پاک بعض ہستیاں دے تذکرے کیوں کیتے جاندے، کہ میں نہیں لا کے تقریر کر سکتا یہ تو پھر دوسرا کچھ لا دوں میں اللہ اکبر، اللہ اللہ اللہ، ان لوگوں کے تذکرے فرما بیان کیتے جاندے نے، پڑھیا پڑھایا جاندا ہے، کیوں کہ مزہ جو یار تو بڑے چنگے لوگ سننا، اسی تے انہاں دی نقل نہیں مارنی، اسی تے انہاں دی ورگی زندگی نہیں بنانی، وہ تو بڑے چنگے سن، بڑے اسی تے کتھوں جی انہاں دے پیراں دی خاک نہیں ہو سکدے۔ او بھائی یار نماز پڑھنا کیڑا کو بڑا کم ہے نا، جڑا تو کر نہیں سکدا، روزے رکھنا کیڑا تیرے واسطے مشکل کم ہے نا، اگر تو حق حلال دی تمیز کر لوے، حق حلال یعنی حلال ہے ایک پاسے حلال ایک پاسے حرام ہے، اگر تو وچوں گند مار دے تے بڑا ہی بڑا کم میرا نہیں ہونا تیرے کولوں، تینوں مرنا مینوں تینوں مرنا منظور، مٹی دی ڈھیری تھلے آ جانا منظور ہے، لیکن اپنی اصلاح نہیں کرنی۔ اللہ دی قسم ہے ان کے پاکستان کے اندر جڑا جڑا دن گزر رہا ہے، جتنے لمحات گزر رہے ہیں نا، یہ نہیں ہو رہا ہے۔ اللہ اللہ اللہ، کوئی بندہ عمل والے پاسے آنے واسطے تیار نہیں، اگر کوئی بندہ سمجھاون پہ جاوے، اگر کوئی بابا جی بات کرن لگ جان، اگر کوئی بڑا بندہ بات کرے تے آکھیا جاندا ہے حاجی صاحب چپ کرو، بھائی صاحب چپ کرو، اسی تانوں ویکھیا ہے، اب تسی بھی پہلے اے جے ہوندے سو ہیں، اب تواڈے بھی پتر اے جے ہوندے سن، او پیارے او تانا نہیں ماریدا ہوندا، اگر کوئی نیکی دا کوئی کام دسے تو نیکی دی کو ترغیب دے تے نیکی کری دی ہے، ترغیب دینے والے نوں ثواب پہنچے گا۔ اگر تو نیکی دی ترغیب کل کسے نوں دیویں، تیرا دل کرے کہ یار میں بھی کسے نوں نیکی دا آکھاں، کسے نوں نماز دا آکھاں، کسے نوں روزے دا آکھاں، تے کل تیری نہ منے گا جدوں کہ تینوں کتنی تکلیف ہے۔ اللہ اکبر، اللہ اکبر کبیرہ، اللہ اکبر، اللہ اللہ اللہ۔ حضرت میں کہنا انہاں لوگاں دیاں سیرتاں نوں سنانے دا مقصد ہے نا، تاکہ زندگیاں دے اندر نکھار پیدا ہو سکے، زندگیاں دے اندر بہار پیدا ہو سکے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ میرے نبی دے اعلان نبوت فرمانے تو بعد انہاں دیاں زندگیاں دے اندر بہار کیویں آئی، انہاں دیاں زندگیاں دے اندر نکھار کیویں پیدا ہویا۔ حضرت عثمان مسجد اندر آئے، آ کر کے بیٹھتے نے، نمازی ود گئے نے، گل اتھوں ہی میں شروع کرا گا، نمازی ود گئے نے، نمازی زیادہ ہو گئے۔ اللہ کے نبی فرمانے نے میرے صحابہ کوئی بندہ ہو جا ہوئے جڑا مسجد نو وسیع کر دے
دے سبحان اللہ اللہ نے تانوں مال و دولت عطا فرمایا ہے مسجد وسیع کیتا جاوے اے واسطے جگہ خریدنی ہے نا پورے مدینے دے پیسے ایک پاسے تے میرے کلے عثمان دے پیسے ایک پاسے سبحان اللہ اللہ اکبر کبیرہ ادی نالوں زیادہ جگہ حضرت عثمان اپنے پلیوں تو لے کے وقف فرمائی اللہ اکبر کبیرہ اللہ اکبر حضرت عثمان دی سیرت سننے والے اگر میری تیری زندگی دے اندر مسجد واسطے کروڑا بن جائے مسجد نوں پیسے دینے نے تے حق حلال دے کمائے ہوئے دینے نے اگر تو سود والے پیسے ٹھگی فراڈ والے پیسے کسی دی جیب کٹی ہے کسی نوں سن لائی ہے کسی نوں گیڑا دتا ہے کسی نوں کہانی کرائی ہے جڑے بھی لفظ استعمال کر اگر تو وہ پیسے مسجد تے خرچ کرے گا نا مسجد تے تو تیرا بھائی حج بھی نہیں ہونا مولویوں دسیا نبی پاک کا فرمان سنایا ہے نا کہ تو ٹھگی چوری فراڈ دے پیسے نال حج تے جائے گا تو حج کرے گا اللہ فرمان کہ میرے بندے نہیں تیرا حج میرے واسطے نہیں تیری قربانی میرے واسطے نہیں تو میرے بندے جڑا تیرے جسم دے اندر ہے وہ حرام دا ہے اور میرے بندے جڑا تو پہنیا ہویا ہے وہ بھی حرام پہنے ہیں میں تیری قبول اچھا جی صرف بیت اللہ میں حج ہی قبول نہیں ہوتا یہاں پہ تو نمازیں ہو جاتی قبول نا ایتھے نمازیں قبول ہو جاتی ہیں ٹھگی نال فراڈ نال بندہ کسی دا بندہ اپنے بندے سیدھا کر لیا کسی دا پانی بھر لیا کسی دی جناب فصل خراب کر دیتی ہے کسی نے فون تے گل سنا کے پیسے لے لے کسی نے کس انداز دے نال اللہ اکبر کبیرہ تے پھر قبول ہو جائے گی ساری بات ماشاءاللہ نماز بھی قبول ہو جائے گی ہر چیز قبول ہو جائے گی نہیں ہو سکتی اللہ اکبر کبیرہ تو کہ کیسا بات اللہ سننے واسطے سکھا نہیں سکتے تے میرا یقین جانو روایتی جیاں تقریراں سن کے نا روایتی گفتگو والی صاحب آئے آنکھیں بند کی ہاتھ ادھر رکھا جناب تقریر کر رہے ہیں جھوم رہے بندے بھی آگے جھوم رہے کر رہے وہ کچھ ہے کوئی تھوڑا جہا بندے کو ہنسایا کھڑایا اٹھ کے بعد چل سارا کچھ بنا تے اللہ اکبر کبیرہ نہ میرا ویر سنا انہوں یار پہلے جا کے چیک کرینا ہوتا میرے بھائی کسی کو پڑھا لینا ہوتا کیونکہ آواز چڑی ہے نا جی بہت زیادہ خراب کرتی ہے شروع میں اللہ اکبر اللہ اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ اچھا میں نا پچھلے جو میں اپنا محترم خان صاحب میں پچھلے جو میں ایک المؤمنین کا نام آیا کہ میں نام لیا میں کہا جی کوئی بھائی بتائے گا کہ میں نے کن کا نام لیا خیر اس ٹائم پہ مجمع سے کوئی نہیں بندہ بولیا قاری طیب صاحب اکاڑوی صاحب وہ سامنے جمعہ پڑھتے رہتے کرتے انہوں نے نام لیا جی آپ نے ام المؤمنین کا نام لیا میں کہا ٹھیک ہو گیا ماشاءاللہ بہت میں کہا ہوں میں ساری مسجد جو پوچھا کرکٹ ٹیم پاکستان دی ہے ہندوستان دی یا دنیا میں تو گندے کو لگتی ہے تو میں کہا میرے بچے بڑے سارے جیسے کہ کہیں سا فلاں پلیئر کا نام لے لے گا فٹ بال ٹیم پلیئروں کا نام دسو گے جنہوں سارے بڑے نانے دادے بزرگ کنجر بھڑکنجر آخر ہوتے ہیں کنجر بھڑکنجر کہتے سن آ فلمی اداکارہ نواں بہروکیے آ ایکٹر آ تھیٹر اداکارہ فلانا اداکارہ فلانا سٹار کل کی گل ہے بڑے بزرگ بیٹھے نہیں نہ کرو پوچھو جنہوں کنجر بھڑکنجر بولتے سن نا اب میری نوجوان نسل انہوں نے کاپی کر دی ون سائڈ کٹنگ کروانی ہے یہ والا یہ پوسٹ بنوانا ہے اس کنہاں دے سٹائل نے یہ انہاں کنجراں دے جنہاں ساڈے بڑے کنجر بولتے سن تسی قرآن و حدیث دی اتباع نوں چھڈ کے اس چیز نوں چھڈ کے اج ساڈے بچے نوں کی پتہ ہے کہ جی میں فلاں میں بچے نوں پوچھا میں کہ پتر وال پیلے تے ہرے کروائے ہیں اے ماشاءاللہ مورا ورگے رنگ بنوا کے ہیں یہ کی گل ہے وہ میرے کہنے لگا کہ سب آپ کو نہیں پتا میں کہا اچھا میں کہا یہ کیا ہے کہ یہ جی جیزی وی ہے اس کا سٹائل میں سمجھ نہیں میں کہا کوئی انگلش ہوئے گا وہ میرے پتا لگیا بعد جو میں جب سرچ کی تھی انڈیا کا کوئی سکھ ہے کوئی اداکار وہ نام ہے کہ جیزی وی کہ وہ ورگی کیسر میں کٹنگ کروائی ہے یہ بڑی سٹینڈرڈ کی گل ہے بڑی فیشن کی گل ہے معاذ اللہ ڈب کے نہیں مارتے میرے تیرے بھابیاں دے بچے جب یہ گل کرن باقی تو رکھو نا ایک سائڈ پہ وہ تو یقین جانا میں سوچا کہ میں زمین سے غرق ہو جاؤں میں زمین سے غرق ہو جاؤں میرے بچے آج سکھاں کا سٹائل بنا کے اور گندے گانے گانے والے کا سٹائل بنا کے آ کے دس دن کیسا دیا آج کا فیشن ہے آپ کو کس بات کا پتا اللہ سارے بچے ہمیں بچا اللہ ساری اولاد میں بچا اللہ ساری اولاد میں معاملات کو بچا انہاں کنجراں نے کرو بچا اللہ ایسے سوشل میڈیا کو بچا ساری اولاد کو اللہ اکبر میں عرض کر رہا ہے جو میں نام پوچھیا تے اسلامی تاریخ ختم او بچیو نوجوانوں کدھر چلے گئے ہو اللہ کی قسم پہلے گھر کے اندر
پسند آئے بے موسمیاں نہیں آندیاں بے موسمی گڑے نہیں پیاندے فصلاں تباہ نہیں ہوندیاں بے موسمی بارش نہیں آندی سیلاب میرے لیے نہیں آندے جدوں میرا اللہ راضی ہو جاندا ہے نا پھر ہوندا کی ہے نا فرمایا فقلت استغفروا ربکم كان غفارا ويرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا جڑا قرآن تو سونا ہے نا جڑا تینوں منگدا وہ بھی ایویں ہی سونا ہو جاتا ہے جڑا تیرے تے عمل کردا تے ایویں نور تے کنارے نور ہی بندا چلا جاتا ہے اللہ اکبر اللہ کریم نے فرمایا اللہ سبحانہ و تعالی نے فرمایا اگر تسی میرے کولوں پکی سچی توبہ کر لو گے اگر تسی آکھو گے اللہ جی ہو گیا جو بھی ہو گیا جنہ بھی سی اللہ زمین و آسمان دا خلا میں اپنے گناہاں نال بھر دیتا ہے اللہ جویں میری سر گناہ ہو گئے نے لیکن مالکا میں تیرے در تے آ گیا تیرے دوارے تے آ گیا اللہ جی اللہ میں گناہاں کولوں رک گیا تے تیرے اگے جھک گیا بندے اللہ دی قسم تو اینے بول مسجد وچ بیٹھا رب اگے تو اینے بول دے وی ویکھی اللہ انہاں بولاں نوں کیویں باہر لاتا اللہ اکبر اللہ ذرا توجہ فرماندیاں جانا میں عرض کر رہا سا نا کہ جدوں تو رب کولوں معافی منگے گا نا اللہ تینوں میاں برسا دین گے تینوں بیٹے ہی بیٹے ملن گے اللہ تیرے مال نوں ودھا دین گے تیرے بچیاں دے اندر برکت پیدا فرما دین گے اللہ اکبر اللہ حضرت عثمان رضی اللہ تعالی میرے نبی دے صحابہ دے بارے اندر بات ہو رہی سی نا حضرت عثمان نے دوسرا مقام مسجد نبوی مدینہ پاک کے اندر ایک پانی والا کنواں موجود ہے میٹھا پانی اتوں ہی ملتا ہے کھارا پانی نہیں پیتا سمندر کا پانی پیتا ہے نہیں پیتا جاتا ایویں ساڈے اتنے فیصلہ آباد کا پانی سمندر تو پیڑا ہو کے نہیں پیتا جاتا کھارا پانی کوڑا پانی اللہ اکبر کبیرہ مسلمان نہیں پی سکتے لیکن مسلمان مارے نے مسلمان کمزور نے طاقت بھی نہیں ہے ان کا پیسہ بھی نہیں ہے اللہ اکبر کبیرہ میرے نبی دے کول آندے حضرت عثمان بھی بیٹھے سنتے ہیں کہ مسلمانوں کو بیٹھے پانی کے کنویں کی ضرورت ہے وہ میرے کنواں والا کنواں چاہیے نا حضرت عثمان اس یہودی کو آندے نے جڑا کنویں دا مالک ہے نا جڑا پانی مل ویچدا ہے یہودی بھاویں 1400 سال پہلے دا ہوئے یہودی بھاویں اج دا ہوئے پانی ہمیشہ مل ویچے گا ہاں جی بے شک اننا للہ وہ مول نہیں بیچے گا ایسے دی شکل اندر دسانی انوفین آئے ساری نوکریاں نہیں یہودی دیا نہیں پہلے بھی پانی مول بیچتا سی انہاں دا دادا پڑدادا وڈا تے اج دی اولاد بھی پانی مول بیچدے نے تے مسلمان پانی بانٹدا ہے تسی زمزم بیچدے ہو او پیچھے نہیں بیچدے نا زمزم کوئی نہیں بیچدا ماشاءاللہ ایتھے بھی تسی پانی مسجد کے باہر کتے کو ٹینکر کو چیز رکھو بیچدے ہو نہیں بیچدے پانی مسلمان نہیں بیچتا یہودی کو عادت پئی ہوئی ہے کھان پینے والی چیزاں سٹاک پڑے سٹاک ایکسچینجر بنے لوگوں کے اوپر انہاں نے قحط سالی ہوئے عام لوگوں کو برباد کیتا جائے بس یہود نالا کو نام دویا یہودی چھا گئے اج میں تو صرف کاروبار دی غرض نال چند پیسے کماون دی خاطر اللہ دی قسم دین نو کٹ کر دتی ہے اللہ نے مینوں تینوں کٹ کر چھڑی ہے حضرت عثمان نے ویکھیا پانی دی ضرورت ہے نا اس ویلے عرض کر
نہیں سکتی اینا سارے ملکوں دی اس بات کو کمانڈر ان چیف 22 سالہ یہودی سی فری میسن تنظیم کا 22 سالہ یہودی بیٹھ کے کمانڈ کر کے گیا ہے ایڈے ایڈے نوجوان بچے تیار کرتے ہوئے جو میرے تیرے بڈھے نہ کر سکے بزرگ نہ کر سکے اللہ اکبر کبیرہ جنہوں قوموں بقا کی فکر ہوتی ہے اللہ اکبر اللہ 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 اکبر کبیرہ حضرت عثمان دے کو یہودیہ کہنے لگا میرا پانی نہیں لگتا تسی سارا رکھ لو مجھے پیسے دے دو حضرت عثمان نے بڑھیا رقم ادا کی تھی مسجد نبی کے اندر آ کے اعلان فرمایا لوگو او پہلے روما کنواں میں اللہ دی رضا واسطے لا کر کے وقف کر رہا ہوں جدا دل کرے جدو دل کرے پانی بھرے پیے عثمان جی تسی کیڑے چنگے سو عثمان جی تسی کیڑے پیارا سو عثمان جی تسی کیڑے اعلی سونا اللہ اکبر اللہ اللہ ایک اور بخاری شریف کی روایت پیش کرتا جاواں مفہوماً پیش کرتا جاواں حضرت عثمان رضی اللہ تعالیٰ ایک دفعہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ نے گھر کے اندر میرے نبی تشریف فرمانے نا حضرت ابو بکر آئے آ کر کے اندر بیٹھے چلے گئے نا حضرت عمر آئے آ کر کے میرے نبی کو بیٹھے گل بات کی تھی چلے گئے نا حضرت عثمان دی باروں آواز آئی ہے نا میرے نبی حضرت عائشہ اور میرا قاری عبدالحفیظ فیصل آبادی رحمۃ اللہ علیہ اما عائشہ کرتا دنیا سے چل گیا یار میری قوم وہ میری جماعت آج بھی تسی نہیں محبت نال یاد کرو اما عائشہ ہے اما عائشہ دا نام سن کے تڑپ ہونا مجھ میں جو آواز بلند رضی اللہ تعالیٰ عنہ دا صدابہ نہ بلند ہو گئے تے مانا محبت دا وہ مقام نہیں آیا وہ مقام نہیں بڑھیا ہاں ہاں ساریاں اللہ دی قسم کائنات دیاں ساریاں چنگیاں ماما ایک پاسے ماں عائشہ دے دوپٹے دی عظمت ایک پاسے ہاں ہاں اللہ اکبر امی عائشہ صدیقہ بیان کر دیا میرے نبی علیہ السلام میری چادر مبارک میرا دوپٹہ یا چادر اللہ کے نبی اپنی اپنیاں تے یعنی جسم جو اڑی ہوئی ہے نا حضرت عثمان دی آواز آئی اللہ کے نبی نے جلدی جلدی چادر پر کی دی کپڑا سیدھا کیتا ہے نا عائشہ نے فرمایا عائشہ تسی بھی سیدھے ہو کر کے بیٹھ جاؤ اللہ اکبر حضرت عثمان آئے آ کر کے میرے نبی کو بیٹھے اپنی ضرورت اپنی حاجت سے فارغ ہو کر کے چلے جاتے ہیں نا حضرت اما عائشہ سوال کر دیا نے اللہ کے رسول جب کہ میرے ابا جان آئے پیارے عمر آئے تو سنا خود اہتمام فرمایا نہ میں تو سیدھے ہو کے بیٹھا حکم ارشاد فرمایا لیکن جب پیارے عثمان آئے تو سائنس کیوں فرمایا اللہ کے نبی فرماتے ہیں عائشہ میں تیری چادر جو نہیں ہوئی سی نا میں بے تکلف جا بیٹھا ہوا سا عثمان ایڈا خیال آرے اگر ہوئی آ جاتا میرے نال انہیں کوئی گل نہیں سی کرنی ہوئی واپس چلے جانا سی عثمان نے دیکھا نا کنجور مطلب بے تکلف بیٹھے عثمان کو گل نہیں سی اللہ نبی میرے نبی نے فرمایا عائشہ عائشہ میرا عثمان ہوئے جدے کو اللہ دے فرشتے بھی حیا کرتے نے عثمان دا حیا تے رب دے فرشتے بھی کرتے نے آخری وقت اندر آکھیا سی نا بی بی نائلہ نو کہ مینوں ٹراؤزر دیو مینوں پجامہ دیو تاکہ میں اپنے صدر کس کے بن لوا میرا کوئی صدر کو دیکھ سکے اللہ اکبر کبیرہ اللہ اکبر اللہ اللہ حضرت عثمان عثمان رضی اللہ تعالیٰ میرے نبی جتھے کھڑوتے ہون جس جگہ پہ ہون حضور نے کوئی حکم فرمایا عثمان نے اسے ویلے پورا کر کے دکھایا اللہ کے نبی دے مجمع کے اندر کھڑے ہوئے حضور نے فرمایا میرے صحابہ تبوک دی جنگ دا ویلا آ گیا ہے میرے صحابہ
کہ کالے منہ والا بے ایمان بولے عثمان نے یہ کر دیا تو بابری کر دی، عثمان نے یہ کر، اسی تے ہو جی بکواس نہیں سن سکتے۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ، میرے نبی علیہ السلام دے جبریل دوبارہ آندے نے آ کے وحی دے دینا، میرے نبی وحی تو پارے ہوئے فرمایا آج تو بعد عثمان ودا کوئی عمل ضرر نہیں دے گا، یعنی آج کے بعد میرا عثمان کوئی بھی عمل نہ کرے تو میرا
सीधे जी दरवाजे दे कर तेरे पीछों बागी फलाम किया अल्लाह अकबर अल्लाह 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 ए दरमियान अगर तू देखे हसन हुसैन दा कदे अबू बकर दे सज्जे खबे कदे उमर दे सज्जे खबे कदे हजरत उस्मान दे अगे पीछे हां आ रहा है अल्लाह अकबर अल्लाह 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 अगे चल रहा हजरत उस्मान रजी अल्लाह तआला इधर को भी मिलाया बात आखिर की तरफ आ गई हजरत उस्मान बदर दवार का सजाया हजरत उस्मान भी तैयार हुए मेरे नबी नाल 318 सहाबा या 317 सहाबा तैयार हुए 313 वाली मशहूर रिवायत है ना अल्लाह अकबर मेरी गल कर लो कि 313 सहाबी तैयार हुए थे चौथ में जनाब उस्मान से अल्लाह के नबी ने फरमाया उस्मान मेरा दिल करता मैं तेरे जंगल अंदर नाल लेके जावां तू मेरे नाल बराबर दा शरीक लेकिन मेरी बेटी उम्मे कुलसूम बीमार ने हाय सुभान अल्लाह मेरी बेटी मसला एक ना समझाने लगा मेरी बेटी उम्मे कुलसूम बीमार है तू मेरी धी दे इलाज मुआवजे वास्ते घर रहे मैं मोहम्मद बदर दे अंदर जिस हालत अंदर भी होया तेनू मैं बराबर दा शरीक समझांगा अल्लाह अकबर कबीरा हमारे पास ही 5 बहनें एक भाई था हमने जा के भेज के शहीद करवा दिया मेरे पास कई इस तरह के वाकयात हैं कोई बंदा अपनी जनाब की तरफ उंगली ना ले जाए हमने भी जिहाद किया कोई बंदा हमारे से नहीं बात कर सकता है भाई हम भी वो जो जिसको आप गाज़ी कश्मीर कहते हैं मैं नहीं समझता अपने आप को लेकिन हम भी अंदर बाहर के सारे चक्कर लगा के आए हैं हमें भी पता है बात का लेकिन मैं ये बात कर रहा हूँ अल्लाह अकबर कबीरा अल्लाह के नबी ने फरमाया उस्मान घर रहे हजरत उस्मान घरे गिरा हजरत उम्मे कुलसूम दुआ करती हैं अल्लाहुम्मा अस्तर औरातिना व आमिर रवातिना अल्लाह जी सारे बाबा दी खैर होवे ते बाबा दे साथियां दी अल्लाह जी बाबे ते बाबे दे साथियां दी खैर होवे दुआवां कर रही ने हजरत उस्मान आए हजरत उम्मे कुलसूम बोलती हैं उस्मान जी जाओ जा करके बदर दे चौरस्ते पे खड़े हो जाओ अब्बू दे सहाबा दी खैर दी खबर लेके आओ हजरत उस्मान दोबारा आए हजरत उम्मे कुलसूम दुआ कर रही हैं ना बीबी फातिमा ते रुकैया अमीना खड़ियां ने ना अल्लाह अकबर दुआ करदियां बाबे दे नाल तकदियां बीबी उम्मे कुलसूम ते दम रुखसत हो जाते हैं अल्लाह अकबर कबीरा मेरे नबी अल्लाह ने फतह नाल हमकिनार फरमाया मेरे नबी फरमाते ने मेरे सहाबा मैं उस्मान नाल वादा करके आया सा उस्मान मैं जिस हालत अंदर भी होया मैं तेनू बराबर दा शरीक समझांगा मेरे उस्मान दा वाले गनीमत अलग कर दियो मेरे उस्मान दे हिस्से अलग कर दियो उस्मान दे हिस्से अलग हो गए मेरे नबी मदीने दे अंदर आए मेरे नबी जिंद में एक सहाबी मौजूद